حضرت سلیمان علیہ السلام اللہ دے پاک نبی نے جنہ ساری دنیا تے بادشاہی کیتی ہے مدینے شریف دی دھرتی تے آکے تھے بڑے بڑے لوگ آندے رہنے زیارتاں کرن واسطے اللہ دے بڑے بڑے نبی بھی آندے رہنے حضرت سلیمان علیہ السلام اپنے تخت تے بیٹھے نے تخت نو حکم فرمایا کیونکہ آپ دی حکومت سی تخت نو حکم فرمایا مینوں مکے لے کے چل تخت حضرت سلیمان علیہ السلام دا اڑدا اڑدا مکے آیا مکے چاب سرکار اتنے نے پھر آپ سرکار نے تخت نو حکم فرمایا مینوں مدینے شریف او شہر لے کے چل جتھے اللہ دا آخری نبی حضرت محمد رسول اللہ آمن گے میرا خیال ہے سمجھ نہیں حضرت سلیمان علیہ السلام دا زمانہ کیڑا اجے تے نبی پاک سرکار ظاہری جسم نال پیدا بھی نہیں ہوئے اجے تے سرکار دی ولادت بھی نہیں ہوئی اجے سرکار اس دنیا تے جلوہ گاری نہیں ہوئے اجے سرکار دے والد بھی اس دنیا تے نہیں آئے اجے سرکار دی اماں جان دی بھی پیدائش نہیں ہوئی تے ان دا مطلب ہے اللہ دے پاک نبی دا ذکر پہلو دا ساڈے تو وڈا مڑ کیڑا خوش نصیب ہے تے جے اس اللہ دے پاک نبی دے دین آستے کدی بندے تے اوکھا ٹائم آ جاوے نا تے مڑ دوان بھی سوچنا چاہیے جے ساڈا نبی ایڈیاں شاناں والا ہووے ساڈا نبی ایڈیاں عظمتاں والا ہووے جنہاں دا ذکر بھی پہلا ہووے اے جرا ایک مولویاں تے اوکھا ٹائم آوے نا اے اتبار کھلوک لگ گئے نہیں اے مڑ پھڑے گئے نے او بھی مولوی پھڑی گئے نے اچھا اے بھی پھدی گئے نے نہیں اے مڑ سارے ہی پھڑے گئے نے تے مڑ کی ہویا ہے انہاں کیڑا اسرائیل علیہ السلام آ کے پھاد لیا کوئی نہیں سمجھ آئی میرا خیال ہے دوان نہیں وہ ساڈے حافظ صاحب بھی پھدی گئے نے نہیں وہ پرانے شہر والے مولوی بھی پھڑے گئے نے مدینہ مسجد والے بھی نس گئے نے وہ سارے پھڑی گئے نے تے کیڑا اسرائیل علیہ السلام آ کے پھڑ لینے اللہ معافی دے وے نہ سارے آ جانا ہے دب کے بولو سبحان اللہ تے نبی یہ تے پھر اپنے اپنے وقتاں دی گل ہے دسو اساں کو چوری کیتی ہے کوئی ڈاکہ ماریا ہے یہاں دسو اسی شراب بیچنے ہاں یہاں کو بندہ ثابت کرے باسی کو پوڈر والے بندے بھی کھانے با فلانے بیچ دینے انہاں کول جا کے لے لیا کرو تے اپنے اپنے نصیباں دی گل ہے بندے دنیا داری واسطے جاندے نے تے مولوی حضور دے دین واسطے جاندے نے دب کے بولو سبحان اللہ کدی اوکھا ٹائم آ جائے نا تو تسی بھی کاٹ جاویا کرو اپنے دے پیچھے کھلو جانا چاہیے تے نالے جنہاں دے پیچھے نماز پڑھ لویے پیچھے اس امام دے اوندے تو وڈا بھی مڑ کوئی ہوندا ہے دب کے بولو سبحان اللہ حضرت سلیمان علیہ السلام اللہ دے پاک نبی نے اپنے تخت نو حکم فرمایا اے سرزمین تے اتر جا جدو مدینے شریف والی سرزمین تے تخت اتریا حضرت سلیمان علیہ السلام اس جگہ تے اترے نے اپنے نالین مبارک اتارے نے اپنیاں مبارک جتیاں اتار کے مدینے شریف والی سرزمین تے دعا منگیے دعا منگ کے پھر تخت تے بیٹھے نے مبارک نالین پا کے نال دے خادمین حضرت سلیمان علیہ السلام دے امتی عرض کر دینے اے اللہ دے سونے نبی تسا مکے بھی گئے ہو تسا اپنے مبارک نالین نہیں اتارے ایتھے کیوں نالین اتارے نے حضرت سلیمان علیہ السلام فرمایا اے او مقدس سرزمین جتھے اللہ دا آخری نبی آوے گا اے تے انہاں دے شہر دا ادب ہے انہاں دے شہر دی تعظیم ہے اوتھے عاشق جتیاں اتار کے جاندے نے عاشق کدی اپنی آواز بھی اونچی نہیں کردے حضرت سلیمان علیہ السلام پھر تخت تے بیٹھے نے تخت نو حکم فرمایا چل مینوں واپس لے چل جدو تخت پھر ہوا وچ گیا ہے ایک مائی بڑھڑی نے ویکھیا تخت آسمان نے چڑھدا جاندا ہے او بڑھڑی تھلوں آندی ہے
واہ کڈی سونی ماں دا پتر ہے جڑا ہوا چڑدا جاندا ہے حضرت سلیمان علیہ السلام فوراً تخت نو تھلے اتاریا اچھا یہ واقعہ ان قرآن وچ ہے کہ حضرت سلیمان علیہ السلام چونٹی دی آواز کنے میل دوروں سن لئی آئی ہے کہ کوئی نہ ان دا مطلب ہے اللہ دے نبی سن لیندے نے اے نہ بعد چاکھیا او بڑ سلیمان علیہ السلام بڑڑی دی آواز تھلوں کیویں سن لئی او تے اتاں ہوا چڑدے جاندے اچھا کیڑی دے منہ جڑی چونٹی ہے نا جن دی آواز حضرت سلیمان علیہ السلام نے 3 میل دوروں سنی آئی آپ دے لشکریاں نے وَلَقَدْ أَتَوْا عَلَى وَادٍ نَمْلَةٍ 19 پارے واقعہ کہ حضرت سلیمان علیہ السلام نے چونٹی دی آواز سنی ہے تے چونٹی جڑی ہے نا ان دے منہ وچ زبان کوئی نہیں ہوندی اے باویں کسے سائنسدان کول پوچھ لویا ہے ہو سکتا ہے کسی سائنس وچ پڑھیا بھی ہوئے تے ان پتہ ہوئے چونٹی دے منہ وچ زبان کوئی نہیں ہوندی ان دے منہ تے اللہ تعالیٰ 2 پر لائے نے او جدو آپس وچ ٹکر دینا تے او آواز پیدا کر دینے تے ان دے منہ وچ زبان بھی کوئی نہ آئی تے حضرت سلیمان علیہ السلام آواز سن لئیے تے مڑ مائی بلڈی زبان نال پہ بول دی آئی دب کے بولو سبحان اللہ حضرت سلیمان علیہ السلام تخت زمین تے اتاریا آپ فرما دینے اماں جی اے دسو تسا اگے کی بولے ہو اماں جی فرما دیا نے میں اے آواز دیتی ہے کڈی سونی ماں دا پتر ہے جڑا اسمان چڑدا جاندا ہے جڑا تخت تے بہ کے اڑدا جاندا ہے حضرت سلیمان علیہ السلام فرماندے نے فرمایا اماں میری تے کوئی بلندی نہیں میں تے اس نبی دے شہر نو ویکھ کے آ رہا ہاں جنہ واسطے براق آوے گا میں تے اے آسماناں دے درمیان اڑ رہا ہاں او نبی ہے جڑا 7 آسماناں تے بھی جاوے گا جتھے براق بھی حد ختم ہو جانی ہے اللہ دا پاک نبی اوتھوں بھی اگے عرشاں دی سیر فرما کے آوے گا او میرے نالوں بھی سونی ماں دا پتر ہے او میرے نالوں بھی سونی ماں دا پتر ہے میری بلندی تے کچھ بھی نہیں حضرت سلیمان علیہ السلام نے دسیا وے سانو جو بھی سانا لبیاں نے اے اس مدینے آلے دے صدقے لبیاں نے جس اللہ دے پاک نبی دا مزار مبارک مدینے وچے تے عاشق جدو بھی جاندے نے اے گلاں کردے نے عجب رنگ پر ہے بہار مدینہ عجب رنگ پر ہے بہار مدینہ کہ سب جنتے ہیں نثار مدینہ کہ سب جنتے ہیں نثار مدینہ